نامزد ہوئے ہیں ان کی ساری ویڈیو آپ یاد مدینہ چینل یوٹیوب پہ دیکھ سکتے ہیں. تمام حضرات اس کو دیکھیں اور اس کو آگے شیئر کریں. جتنے بھی دوستوں نے اس کے ساتھ تعاون کیا حضور بھائی اور جتنے بھی دوست اور ہیں اللہ تعالیٰ ان کو جزا عطا فرمائے. جس طرح نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قیامت والے دن سب تو زیادہ صفحہ میری امت دیاں ہوں گی. اس نسبت دے نال سب تو وڈی جماعت اہل سنت اور ایک جو جماعت ہے جڑی جماعت واسطے میرے مصطفیٰ نے فرمایا کہ یہ کوئی کامیاب ترین اور جنتی جماعت ہے. ساری جماعت کے وچوں ہی نکل کے بے شمار جماعتاں بنی, بے شمار لوگ سارے وچوں ہی نکل کے نا ایسا فکریاں نکیاں بڑیاں نے یہ ساری ساری جماعت وچوں نکل کے بڑی. اور وہ وجہ کی سی؟ وہ وجہ ہے کہ تسی اپنے مسلک کی شناخت لئی علماء کا قرب چھڈ دیتا ہے. تسی علماء تو قرب کرو اور ظاہر ہے علماء نے بھی سوچیا اچھا جڑا نہیں ہوگا نام دے تو یہ علماء نے بھی خطباء اور مسجد دے نائب امام وغیرہ جنے بھی نے انہوں نے بھی تنخواہ دے ذیل دے وچ منتخب کیتا ہے. اسی تنخواہ دینے ہیں ملازم نے ساڑھے جتنے دیر کام کرن کے بھی کے جدن ساڑھے میاد کو پرا ہونے گے چھوٹی
کہ وہ بھی یہ سمجھتے ہیں کہ اسی ملازمت کر رہے ہیں جتنی دیر چلی بسم اللہ جتنی دیر جسے ساتھوں نہ معلوم کا یہ تو کوئی اچھا پیکج ملے تو وہ در کرے گا تو یہ سے در جنی دیر تک علماء اہل سنت اکابرین کے سارے سن وہ بغیر تنخواہ تو اور تو آدھیاں محبتہ دے سہتے ہوتے جنی دیر عمل اتارے ہیں اونی دیر مسئلے کے حق اہل سنت والجماعت ایک عظیم جماعت بن کے چمکی جس وقت تسی اس معاملے کو قبلی والے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا امام و سلطان ہو امام تو ادا شہنشاہ ہے یہ عزیت کا سمجھنے امام و غلام ہو امام کا غلام ہے تنہا دینے ہیں وہ جتنی دیر کام کیتا ہے نہ ٹھیک ہے تو بات ٹھیک نہیں خبردار آج تو یہ زید ختم کرو علماء کرام عالم دین بھی خدمت کرو بے لوس اور انہاں دے قرب وچ بیٹھو گے تے تواڈے عقیدے مضبوط ہون گے اے علماء سارے جڑے نے اے تواڈے عقیدے دے محافظ نے اور یاد رکھو میں برملائے گل کہہ رہا ہوں کہ جن نے سارے وچوں نکل کے سجے کھبے فرقے بنے نے وہ ہی نے جنہ واسطے میرے مصطفیٰ نے فرمایا کلہم فی النار سارے جہنمی نے الا واحدہ صرف ایک جماعت ہے جو جنتی ہوئی سبحان اللہ اور اس جنتی جماعت کی نشانی ہے کہ جڑا میرے تے میرے صحابہ دے طریقے اتے عمل کرے گا وہ جنت میں چلا جائے گا سبحان اللہ دوسری جگہ تے میرے مصطفیٰ نے فرمایا جڑا میرے تے میری اہل بیت نال محبت کرے گا سبحان اللہ تیسری جگہ تے میرے مصطفیٰ نے فرمایا میں تواڈے وچ دو چیزاں چھڈ کے چلیا ایک قرآن دوسری اپنی آل سبحان اللہ میری آل دا دامن نہ چھوڑنا تے قرآن والوں کو نہ موڑنا ٹھیک ہے ساری احادیث مبارکہ کو اکٹھا کرو تے پھر دیکھو کہ بھی صحابہ نال ساڈا تعلق قائم ہے کہ نہیں اسی محبت کرنے ہیں کہ نفرت ساڈے کو جدوں بھی آواز آنی ہے تے کی آنی ہے ہر صحاب یہ نبی جنتی جنتی جڑا جڑا ہوئی بولتا ہے نا بندے ایمان سے شک نظر آتا ہے محبت کر سارے بولو تاکہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کی بارگاہ سے آتی لگے صحابی تو جنتی ہے ہی کہنے کیونکہ میرے مصطفیٰ کی زبان تو نکلے ہے کہ میرے صحابہ جنہ میرا محبت نال چہرہ دیکھ لیا وہ صحابی بن گیا سبحان اللہ تے جڑا میرا صحابی ہے اونوں دوزخ دی اگ دی انسان کر دی سبحان اللہ اس تو کہ میرے مصطفیٰ نے فرمایا کملی والے آقا نے فرمایا جی نے مینوں ویکھیا اودے تے بھی دوزخ دی اگ آرام سبحان اللہ تے جن نے مینوں ویکھن والے نو ویکھیا اودے تے بھی دوزخ دی اگ تو بھی کئی سلسلہ نہیں رکیا میرے مصطفیٰ نے فرمایا جن نے مینوں ویکھیا تے جس نے اونوں ویکھیا پھر اس بندے نوں ویکھن والا بھی دوزخ تو آزاد سبحان اللہ ایمان نال دسو نا جڑا کملی والے آقا دی زیارت کرے اونوں جڑا محبت نال ویکھ لوے او دوزخ تو آزاد ہے سبحان اللہ ایمان نال دسو اونوں جہنمی کہن والا جنت جا سکتا نہیں اس صرف سارے کو آواز آئے ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی
ये नबी, हर सहाबी ये नबी, हर सहाबी ये नबी, हर सहाबी ये नबी। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पहली निशानी की दसी जेड़ा मैनू मन्ने ते मेरे सहाबा नू मन्ने। सुभान अल्लाह। ओ जमात जन्नती जमात। सुभान अल्लाह। दूसरी जगह ते मेरे मुस्तफा ने जेड़ा फरमाया जेड़ा मैनू मन्ने ते मेरी आल नू मन्ने। सुभान अल्लाह। तो सुनियो अहले बैत पाक ते आले रसूल नाल मोहब्बत करदे हो कि नहीं? साडे कोल ते कोई मरासी आके ना मैं सैयद हां। क्यों भाई? कोई मरासी आके आके ना मैं सैयद हां ते असी ओदे कपड़े चुमन लग पए। ये है कि नहीं? तुसी ते चलो हौली आखो गल अपनी हौली दसो। ये अमल वलियां दे ताजदार हजरत मियां शेर मोहम्मद शरफुरी ताजदार शरफुर ने की थी। आप देखो एक मरासी इधर हम क्या के आला हजरत सैयदा ने बड़ी खिदमत कर दी। चला गया जाके कहने लगा हुजूर मैं सैयद हां। हजूर मियां साहब दुजानो होके बैठ गए। सुभान अल्लाह। बड़े अदब नाल उनके सामने बैठे रहे, गुफ्तगू बड़ी अदब नाल की थी। बड़े नजराने वगैरह उसको दिते, अच्छा गाना खिलाया। तो जो नजराने दिते ना बन के आपने सिर पे चुक लिया ते आपने कहा शादी आओ तो मिलिया करो। सुभान अल्लाह। बड़ा खुश यार लोग ते आते ने शेर मोहम्मद बड़ा अल्लाह दा वली है। ये मैंने पहचान ही नहीं सकिया मैं कौन हां। अगे अगे ला रहा उस मरासी नूं ते पीछे आप वो नजराने वाली गड्डी सिर ते रख के टुर पए। सुभान अल्लाह। चलते चलते शरफुर शरीफ तो बाहर आके ना एक दरख्त के थले आपने फरमाया ओ वेलिया। सुभान अल्लाह। इसको पहले थी शादी की थी आपने फरमाया वेलिया जी हुजूर। आपने फरमाया अल्लाह अपना सामान इथों तक इथों तो नियत की थी सैयद बनने की। सुभान अल्लाह। सुभान अल्लाह। ते इथों तक मैं तेरी सैयदा तेरा इज्जत कर छड़ी है। इस तो पहले भी तो मरासी है हुन भी मरासी। सुभान अल्लाह। सबक की दिता मियां साहब ने। सुभान अल्लाह। कि असी वो लोग हां कि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आल दा ना भावे गैर सैयद ही नहीं है ते असी ओदी भी इज्जत ओनी करदे हां जिवें आले रसूल दी। सुभान अल्लाह। ये मोहब्बत है ले रहते मोहब्बत इधर नहीं मोहब्बत है ना। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मैनू तो मेरी आल नू जड़ा बने जन्नती। सुभान अल्लाह। दो निशानियां तो हले पाइयां नहीं है। सुभान अल्लाह। उस तो बाद कमली वाले आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मैं तुहाडे विच कुरान ते अपनी आल छड़ के चले। सुभान अल्लाह। भाई कुरान नाल तुहाडा प्यार है कि नहीं? असी कुराने करीम नु सारे कुराने करीम नु अलिफ लाम मीम ते अलफ तो लेके वन्नास की सीन तक कमली वाले आका दी नाल समझने। सुभान अल्लाह। इस सादे साहब ने कुरान नु कोई लेके जा रहा होवे ते जमात अहले सुन्नत दा बच्चा नहीं उस कुरान नु पुष्ट करके नहीं छोड़ता। बेशक। क्यों भाई? ये मोहब्बत की निशानी है। सुभान अल्लाह। ਜਿਹੜੀਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਨੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਦਸੀਆਂ ਉਹ ਸਾਡੇ ਕੋਲ ਮੌਜੂਦ ਨੇ। ਅਸੀਂ ਨਾ ਕੁਰਾਨ ਦੇ ਮੁਨਕਰ ਆ ਨਾ ਸਹਾਬ ਦੇ ਮੁਨਕਰ ਆ ਨਾ ਆਲ ਦੇ ਮੁਨਕਰ ਆ। सहाबा भी साडे सिर ते ताज ने। आल दी मोहब्बत साडे सीनिया दा नूर है।
تے قرآن مبارکہ یہ سارے دا سارا سادے لئی رب ذوالجلال دا دستور ہے سبحان اللہ اگلی پہ عمل کرتے ہیں اور سادہ عقیدہ الحمدللہ قرآن و حدیث دے این مطابق ہے چلے دے تھا میرے قبلہ استاد محترم حضرت علامہ مولانا امام المناظرین مولانا عبدالتواب صاحب صدیقی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں سارے فرقے والے ہو آؤ سامنے بیٹھو کوئی گل سارے فرقے واسطے ساری جماعت دے اوپر کوئی گل کرو کیا کام تہاڈا کس کھاتے تے تے جیڑی گل تے اعتراض کرو گے او دی دلیل وچ یا قرآن آئے گا یا میرے مصطفیٰ دا فرمان آئے گا تسی ساڈے تے سوال کرو اسی قرآن دی سی تے جواب دیں تے اسی تہاڈے تے کرنے ہیں تو قرآن جو اپنا فرقہ کر کے بہو اسی اپنی جماعت دا نام ہی حدیث مصطفیٰ جو بنا سکنے ہیں سبحان اللہ اس واسطے سنیو خوش نصیب ہو کہ تسی مسلک کے حق اہل سنت و جماعت میں منسلک ہو اس سادہ تنظیم علماء اہل سنت کا صرف مشن ہے جنہی میں گل شروع تے کی تھی نا کہ سادے بھی تو نکل کے جو فرقیاں جھاڑیاں بن گئی ہیں سادہ فرقہ گھٹ ہویا ہے جماعت سادی کری ہے فرقے سارے سادے بھی تو بنے کیوں بنے تہاڈی سستی دی وجہ تسی نہیں ویندے کہ ایدا اندر کی تسی ویندے جے جمبا بڑا سونا پایا ماما بڑا سونا بنیا بستر بابا پہا چکیا سبحان اللہ بڑی نماز کی تلقین کرتا ہے بوئے تے جا کے آتا ہے او کلمہ پڑھو او نماز پڑھو او مسیتے بہ کے تے فتنے دیاں گلاں سنو تو سمجھ کو نہیں لگتی تسی آندے یار پتہ پڑا لے مولوی صاحب کی غلطی نال جماعت کو فتنے والی باہر کر دینا تے بھلا تارا نماز نے کبھی نہیں پڑھی تھی سنی نے وہ نماز تسی تے عید والا دن بھی خیال ہوتا ہے کہ وہ پہلو اگے نام لے کے کھلوتا تھا صاحب وہ نماز پڑھتے تھے اشارے میں کوئی دیر سونے نمازی بتے کہ نماز کا کرت دیتے انہوں نے کسا مسجد کو باہر کر دیتا اٹھاؤ احادیث مبارکہ اور ادھر تصدیق قرآن پاک میں موجود ہے میرے مصطفیٰ نے انہاں منافقاں دی مسجد ڈھان دا حکم عطا فرمایا اور صحابہ کرام نے وہ بھی ایک روڑا نہیں چھڑیا میں خود ذاتی طور پہ اس چیز کا گواہ الحمدللہ سرکار نے اپنی بارگاہ سے کئی دفعہ بلایا دعا کرو اللہ سارے کو بلائیں میں آپ سے دیکھیا ہے کہ خبیث اے جڑے سارے کان پیچھے دلاں دا من کرتے ہیں انہاں خبیثاں نوں ویکھیا مسجد نبوی دے وچ بیٹھے ہاں لوکاں نوں کھوتر دے او بھائی تم حج کے لیے آئے ہو آج شام فلاں مسجد میں درس ہوگا تو ادھر تشریف لے کے چلے ہمارے ساتھ ایک ہی کہتا ہوں میرے کو بھی آ گیا اور میں کیا خبیثہ نہ جائے تمہیں کتیا مسجد نبوی میں بیٹھے میرا مصطفیٰ فرماتا ہے ایک نیکی کرو گے کہ 50,000 کا ثواب ملے گا تے خبیثہ تو کیڑی مسجد بنائی ہے کہ تم مسجد نبوی کو گھر کر کے مسجد میں آ جاتا ہے وہ حیا اسی اور دیکھ کے نا بڑے نمازی ہیں ہر نمازی جنتی نہیں ہر نمازی میں میرا خیال ہے کہ 10 روزہ پروگرام دے وچ کسی نہ کسی پروگرام دے وچ کیا کہ حضرت امام علی مقام کی نمازاں پڑھ دینا کربلا دے مقام اذاناں بھی ہوندیاں سن خیبیاں تکبیراں ہو کے جماعتاں بھی ہوندیاں
کیوں نہیں امام پاک بھی نمازاں پڑھتے سن وہ جنہیں خمیسہ نے شہید کیتا وہ بھی اذاناں دے دے سن وہ بھی نمازاں پڑھتے سن ہر نماز پڑھنے والا ہوں ایمان نہ دسو نماز وہ بھی پڑھتے سن انہوں نے بھی آخو رحمت اللہ ہے نہیں لعنت اللہ یہ جی ہے نا پتہ لگا ہر نمازی جنتی ایمان میں نماز ہے نماز میں ایمان نہیں نماز پڑھ کے بھی ایماندار ثابت نہیں ہوتا بندہ ایماندار ہوئے کہ نماز پڑھ دو سمجھ ہوتا ایمان والے بندہ نے فرمایا وَرْكَوْ مَعَ الرَّاكِعِينَ اے ایمان والے رکوع کرو رکوع کرنے والے آدھے ایمان ہوں تو بات یہ نہیں فرمایا جائے نماز پڑھے مومن مان لو ہر نمازی مومن ہے یاد رکھو لیکن تھوڑیاں سستیاں جڑیاں نے وہ ہمیں ویکھ کے ٹر پئیاں کئی بندے دوجے پاسے ٹر پئے چلو ویکھنا ہی ہے نا وہ انہاں دے یار کڑیاں بھی باہر آئیاں سارا نوجوان طبقہ جڑا ہے کڑیاں ویکھن چلا جاتا ہے ہاں جی کہ انہاں نوں تے آزادی ملی آزادی اس لیے کہ وہ انہاں دا ہر برا کام انہاں دے مذہب وچ ثواب ہے جدے تے میرے مصطفیٰ فرماتے ہیں نا جہنمی ہو جاتا ہے بندہ جہنمی وہ انہاں دی جائز ہے اور زنا کیتیا گناہ ہوتا ہے کہ نہیں سارے بولو اللہ زمان نظر ساری بولے ہوتا ہے کہ نہیں وہ آدھے سواب ہے لیکن ایسے نہیں کہ سارے زادی جننے بھی کنجر تے کجریاں وہ انہاں نال منسلک نے کیوں وہ انہوں نے گند بھی ماری رکھو تو سواب بھی کمائی رکھو لیکن سنیو اپنے مسلک نو بچاؤ میں ساری گفتگو ایک لمبی چوڑی نہیں کر دی لیکن ہمیں بس شروع ہوا دیکھے نکل گئے اور آخری دیر ہے راجے میں کہ چلو 5 منٹ لا ہی نہیں یہ آخری جاتی محفل ہے اس واسطے میں ایک دکھ دیاں بھی گلاں نال پہ کرنا اور حقیقت دیاں گلاں نے ہے نا دتیاں گلاں کہ نہیں بھائی ایسی ہوتا ہے کہ میرے کو جماعت آ گئی میں انہوں باہر کر دیتا ہوں کسی کو باہر نکل کے انہوں نے وہ تپڑیاں یاریاں لگا گئے میرے کو میرے نمازی آن کے کہنے لگے سر نماز پڑھتے ہیں نا میں کیا نماز پڑھتے صرف وہ نماز ہی دے دیتے نا اور میں کیا انہوں نے عمل ویکھو رہ بیٹھا یہ جا کے ساڈے ورگے بندیاں نوں نماز بھی نہیں پڑھن دندے ساڈے میرے کو حالی فکر اخبار پہ ہی ہے جہدے وچ انہاں نے صرف 2 بندیاں اس جرم تے شہید کیتا جو انہاں نے اوتھے اجتماع وچ گئے ہوئے انہاں دے اجتماع وچ گئے ہوئے 2 بندیاں نے صرف یہ کہہ دیتا صدقے یا رسول اللہ سبحان اللہ یہ کیا صدقے یا رسول انہاں کنجرا مسترے مار مار کے مار کے شہید کر دیتا صرف جرم کی کہنا یا رسول اللہ کا نام کر لیا سنیو کچھ اپنے آپ کو اسی ایک تنظیم علماء علیہ سنت کا مدرسہ صرف یہ مشن لے کے نہیں دیا تو آدھے کرو نام کی مانگنے نام کوئی تو مانے ہیں کہ بھی ایجی کرو گے تو دے رہا ہوں میں اب کوئی تو آدھی مرضی کہ تجھے سامنے چاہنے کی اور جنہوں مرضی کرنی ہے کیوں بھائی وہ تو آدھی مرضی کو پیسے بہت ہوتے ضرور دیو لیکن ادھی آنے جو پیسے بہت ہوتے مسیح دے امام چھتی ہوئی خدمت کر چلو جڑے باہر دے مولویوں کو دیتے جو نہ دیا کرو ساڈے جڑا تہاڈا محلے دا مولوی ہوے اونوں دے دیا کرو خوش تو ہوئے گا نا کی خیال ہے تے تقریراں ساڈے کول سن لیا کرو کوئی کام نہیں نویاں تے پھر ہر ویلے یاد تے کرانیاں پڑنی ہاں بالکل جو انہوں نے کرنی وہ ساڈے کول سن لیا کرو کی خیال کوئی انہوں نے وہ 2 تو گھٹ سوالا
یہ نہیں ہے نا کہ ہوئے گی تو بہت نا کوئی ڈیمانڈ نہیں چاہیے صرف یہ کہ سارے پروگرام جڑے نے انہاں شرکت کریا کرو سارا مشن اور کوئی نہیں صرف مشن یہ کہ یار جڑے سنی بچے نے نا انہاں کو بچا لیں گے جڑے نکل گئے نے وہ تے اسی واپس نہیں بلا سکتے تے جڑے سارے کول سنی موجود نے انہاں نوں تے سمجھائیے کہ تسی سنی کیوں جے بھائی سنی نوں کی کرنا چاہیے تے اے تے تسی سارے نیڑے آؤ گے تے انشاءاللہ تانوں پتہ لگ جائے گا کہ سنیاں وال آؤ گے تے تانوں موج کی لبنی یہ جماعت ہے جنہوں نے رب الجلال نے فرمایا قیامت والا دن ہوئے گا کہ اللہ فرشتہ کو فرمائے گا میرے محبوب کے غلام تے عاشق سنی درود پڑھتے جیسے جان گیا پھر آپ فرمائے گا سلام فرشتہ کو او فرشتہ استقبال کرو میرے نبی دے عاشقاں تے فرشتے قطار دے کھلو کے کہتے سلام علیکم طبتم فادخلوها خالدین اور سارے سلام بھی قبول کرو نبی دے واسطے سارے سلام قبول ایمان نال دسو سلامیاں اور کسی کو نہیں مل رہیاں اے نبی پاک دے غلاماں واسطے نے کملی والے آقا نے فرمایا میں اپنا کوئی غلام جہنم وچ جان دے رہی نہیں جسے دل وچ رائی دے دانے جنی بھی میری محبت ہوئی رائی دے دانے جنی بھی محبت ہوئی انہوں بھی میں دوزخ وچ جان دے رہا نہیں لیکن شرط بڑا کی محبت ہوئے پکی تیری جارے نال ہاتھ بھی ملاندے پھرو سارے تے جھوٹے پیٹے کھاندے بھی پھرو تے پھر آپ نے نبی دے عاشق بڑے ہیں عاشق کہتے ہوئے نبی دے دشمنوں کو اپنا دشمن سمجھو میرے مصطفیٰ نے فرمایا بس عقیدہ رکھو کسی نال محبت کرو تو صرف اس نیت کرو کہ اللہ دے رسول نال اے بندہ محبت کرتا ہے سبحان اللہ کہ بغض رکھو تو صرف اس بھی رکھو کہ یہ اللہ دے رسول کو آپ مخالف ہے بس وہ دے نال مخالفت کرو کہ کل قیامت دے دن آوازاں پہن گیا بوئے کھلے ہونے کسی پاس جو امام علی مقام آوازاں دے دیا ہونے آ جاؤ میرا ذکر کرنے والے ہو آ جاؤ جنت کا دروازہ آج تک کتے ابو بکر صدیق سٹال لا کے کھلوتے ہونے آؤ مینو منن والے ہو لو جنت کا دروازہ تے لگ دے جاؤ کتے عمر فاروق کھلوتے ہونے کتے عثمان غنی کھلوتے ہونے کتے مولا علی کھلوتے کتے غوث پاک کھلوتے ہونے کتے بابا فرید گنج شکر کھلو انہیں موتیں بڑیاں ہوئی ہیں دوجیاں کو لگے واسطے نہیں ہے یہ واسطے صرف اور صرف ہے تو سنیاں تو آٹے بھی تو ساں جنت سے جانا ہے یہ سمجھ لو کہ آج تو ایک گل آج پوری ایسا محفل کا نچوڑ آج کوئی گل تھی یاد رکھنی کہ اہل سنت و جماعت ایک وال جماعت وہ جڑے والا نے نا وہ جو راوی نہیں سمجھے اور اچھا یہ دوجیاں سارے نوں بڑے خبیث سے کیوں منافق کافر نوں پہلا ہوتا ہے آج کل ڈرامہ ویکھتے ہو نا سارے کیوں کیا ہوں یہ نوجوان نسل سے ڈرامے دیکھنے لگی ہے کہ جنہیں نماز بھی فرض ہوتی ہے ویکیا ہونا کہ کافراں غدار ہوتے نقصان پہنچاتے غدار نہیں منافقت
ਇਹ ਜਿਹੜਾ ਨਾ ਹੱਥ ਵੀ ਇੱਥੇ ਬੰਨਣਗੇ, ਇੰਜ ਵੀ ਨਹੀਂ ਕਰਦੇ। ਕਿਉਂ ਭਾਈ? ਇਹ ਇੰਜ ਕਰਨ ਵਾਲੇ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਐਲਾਨ ਦੀ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਨਾ ਇਹ ਲਾਂਤੀ ਇਹ ਵੀ ਕੰਜਰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਨਾ ਤੁਹਾਨੂੰ, ਵਾਦੀ ਹੋ ਗਿਆ। ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬਚਣੇ ਆ ਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਿਛਾ ਕੋਈ ਕਿੱਥੋਂ ਬਚੀਏ? ਸਾਰੇ ਕੰਮ ਸਾਡੇ ਨਾਲ ਦੇ ਤੇ ਜਿਸ ਵੇਲੇ ਬਹਿ ਕੇ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਨਗੇ, ਨਹੀਂ ਨਬੀ के नाम पे रूठे झूमना शिरक है। कुत्ता दा पुत्तर नबी सादा के तरीके तू दा सुना से कभी था सादा नबी सुभान अल्लाह ते साधु सादा प्यो ने दसिया सुभान अल्लाह कि मैं नबी नाल मोहब्बत दे पुठे झूमो सुभान अल्लाह। मैनू अपने नबी ते अपने प्यारे महबूब ते मोहब्बत आई ते साडे प्यो ने अगे मैं झूमे ने सुभान अल्लाह। क्यों भाई मोहब्बत नाल झूमी है ना। बाबे आदम ने अंगूठे में चाया ना पूरे मुस्तफा सुभान अल्लाह ते चुम के खाना ला सुभान अल्लाह। मोहब्बत आई ना मोहब्बत ते तो हमें मोहब्बत है कमली वाले आका नाल के नहीं बेशक इधर मोहब्बत जो बने आ बेशक ये लाल दिया का चुमे को शिरक हो जाएगा। उनको शिरक की तारीफ का पता ही नहीं। दो मौलवी गला देख रहे ये देवबंदी वापी जो दो सिर्फ दो गल मिलाद बनाया काफिर होगा या सुनना क्या मुशरक हो गए। दफा से दो ही गला दिख रहे। मेरे किबला उस्ताद साहब बड़ी मजेदार एक गल सुनाना। आप हमारे पेमेंट का पेंडू एक शहर अपने मशेर को सीखना आ गया कि इंग्लिश अंग्रेजी चाह बड़ा मैं अंग्रेजी सीखता तो अंग्रेजी सीखकर अपने मशेर को लाहौर आ गया। उन्हें हम सिखाया ने क्या क्या यस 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 से मुकाई ला यस और दो तीन दिन यस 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 करता बिना ने क्या सुना सबर करने क्या यस और क्या पक गया ला तुम कहा नो और नो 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 करता गलियां में लगा फिरे। दो दिन बाद उन्हें वो भी सुना देता ने क्या फिर पक गया। तीसरा हम सबक की और आई उन्हें मुकाब को के सुनाया उन्हें अगर तू कामयाब हो गया जा ये भी कोई रही ये नहीं बड़ी चला गया इन्होंने भी ऐसे ही सुना दे रहे हो समझो और चला गया फिर रहन लग गया वो जनाब कोई 4 दिहाड़े लगे उसे दौरे उते अंग्रेज आ गया कोई चेकिंग चुकिंग दे वो उसे आन के दे चेकिंग चुकिंग लगा कर 2-4 दिन उते रहा फिर उदी घड़ी हुई ओ कहता मेरे माई बात लोगों को समझ को ना लगे यार अरे वो माछियां का मुंडा बड़ी अंग्रेजी बोलता है तो नवी नवी सीख के आया तो साथ के जवाब नो अरे ऐसे माछी बना के जा तो साथ लेता हूं गया मुंडे तो इधर भाग के ले ओ जिसले कोल आया तो वो गोरे ने समझा ने क्या मेरा छोड़ना है उन्हें क्या मेरी कहीं तेरे को है कहता यस अरे क्या रिटर्न हुई वापस जा उन्हें समझ पता लगी उन्हें कहता ओडे ते मेरी होनी थी कि वादा नो मला नहीं देनी भाई। अरे ने क्या मैं तेरे पुलिस स्टेशन ब्लॉक पहुंचा देना कहता और आई पहुंचा दे लगे ना हमेशा कुछ ना पेश के दो गल्ला ओ मलाल बांधो छुट्टियों का हो रहा पागल दा पुत्र केड़ा कुफर वाला काम दे भाई अंगूठे जमदे हो मुशरक हो गया और शिरक केड़ा है दे विच अल्लाह दे नाम ते अंगूठे जमदे जेड़ा काम अल्लाह वास्ते खास होवे वो किसी और लिए कीता जाए
تے شرک ہوتا اللہ دے نام تے کوئی بوٹے نہیں چومدے اسی نبی پاک نال محبت ہے چومنے سبحان اللہ تو ٹھیک ہے نا اللہ خود کہندا میرے نبی نال محبت کرو سبحان اللہ اور مینوں مننا ہے نا مینوں تے میں یطع الرسول فقد اطاع اللہ سبحان اللہ اور مینوں مننا دے تے پہلو میرے مصطفیٰ کو منو سبحان اللہ جڑا میرے کملی والے آقا نو منے گا کملی والے آقا نو منن لگ پوے تے اے میرا ہی مننا سبحان اللہ کیوں بھائی اس واسطے سنیو انہاں خبیثاں کولوں بچ جاؤ اسی تو ہمیں یہی سکھانا ہے سیکھنا چاہتے ہو کہ نہیں آج سارے کا نہیں پروگرام یہاں ستے پہلے بندی ہے رہا نہیں آپ چکو ہاں جڑے جڑے تھک گئے جی لنگر تیار ہے ویسے تھک بھی تسی میرا حال گیا ہی ہے جڑا بندہ دھیان نہ رکھے گل نہیں خطیب دی پتہ لگتا بھی ستا کیا ہے یہ نہیں ہے نا لیکن میں تو بھائی جاگ جاؤں تقریر سنانا تے سنانا بھی اس واسطے ہے کہ میریاں گلاں دھیان نال ایتھوں سن کے تے ایتھے لکھیا کرو میں مسئلہ کی تہاڈوں سنانا ساڈے سارے اسی ایک کوئی وہ جڑی شہادت ہوندی نو آندے نے جڑا بہتا بھائی مولوی چنگا فضلدار ہوندا سارے روحانہ دے مولوی بھی آئے نے بڑے بڑے لیکن اساں میں سارے نو جس طرح دی پروگرام ہے بنائے جانا تے میں کہ بھی رونا والا کام کوئی نہیں کرتا کیوں رون او جنہاں دے مرے نے ساڈا تے مرے کوئی نہیں کیوں بھائی ساڈے تے امام زندہ بے شک اب نہیں تاریخ صاحب نہیں تک نال ہے سبحان اللہ کہ او نیزے تے چڑھ کے ہی تلاوت کر دے رہا سبحان اللہ یہ زندہ دی نشانی ہے کہ مریا نہیں ساڈے امام تے زندہ بے شک جنہاں تے زندہ انہوں روندے نے نہیں کیوں ہوئی جنہاں تے مر گئے نے پیر ہون اللہ رب العالمین نے قرآن میں فرمایا کہ جنہیں میرے بندیاں کو تنگ کیتا میرے بندیاں انہاں دی شامت میں انہاں دی جان تے ماواں ایک دیہڑے میں تو ایک گل سنا کے تو بس میں کلوز دی طرف آنا میں حضرت صاحب قبلہ حجاز صاحب ہو سکتا ہے اللہ تعالیٰ انہاں دی تربت تے کروڑا نام دا نام آمین بیٹھے تھے آپ نا بڑے غصے اخبار پڑھی تے میں کہہ رہا کی جان آدھنیا انہاں خبیثاں نے نا ایک بیان دیتا ہے وہ انہاں دا تعلق پوری انہوں نے دیتا کہ جی ہمارے نظریے میں ماتم حضرت صاحب پریشان ہے گل اور میں کیا کہ حضرت صاحب چنگا ہوا کہ انہوں نے پوری نکل کی جاتا تھی انہوں نے وہاں نے آگے دلیلہ دینے ہیں کہ ماتم کیوں کرتے جو بھائی کیوں جو انہوں نے آپ کو یہ آدھ دیتا آپ نے فرمایا انجھے نہیں انجھے اور میں کیا کیویں سرکار ذرا کھول کے تو دو اور میں کیا اتنا بد دعا بی بی زینب دی سبحان اللہ اتنا قیامت تک ہی کرنا حضرت بی بی زینب رضی اللہ تعالیٰ نے شام دے شہر دے جس لئے بڑے قافلہ یزید والے جاتے ہیں تے رستے میں ویکھیا تے جناب کوٹیاں تے بھی بندے کڑیاں گلیاں چ بندے تے واہ ویلا تے کپڑے پالے تے پٹن پڑے حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ نے فرمایا کی کردے جو تواڈے بھائی دی شہادت تے سوگ کر کی کرے آپ نے فرمایا بند کرو سوگ میرے نانے نے ایسے واسطے تے بیعت لئی حضرت عثمان غنی نو بھیجیا نا اپنا ایک سی بنا کے قاصد بنا کے مکے آپ صبح دہیا کی جگہ سے رکے جو انہوں نے بند کر دیتا نا کہ مکے داخل نہ ہو حضرت عثمان غنی نو بھیجیا کہ جا تیرے رشتہ دار بہت نے عثمان
تو جا کے پتا کرنا سارا وعدہ کیتا سی تو ظالم پھر کیوں کہہ دے تو پتا کر چلا جس نے کہا تو پیچھے خبر مشہور ہو گئی حضرت عثمان غنی انہوں نے شہید کر دیتا مکیا ہے کملی والے آقا نے فرمایا آؤ ادھر سارے سیابا جن نے سیابی آپ نے فرمایا بیعت کرو بیعت کی کس چیز کی بیعت عورتوں کو بھی بیعت نہیں مل سکتا کس چیز کی بیعت نہیں کہ حضرت عثمان غنی دی آواز آئی ہے نا شہادت دی اگر حقیقت بھی ہو جائے تو میرے نال وعدہ کرو وہاں وعدہ نہیں کرو گے بیعت نہیں پاؤ گے وہاں نہیں پٹو گے منہ سے تماچے نہیں مارو گے سینہ کو بھی نہیں کرو گے ایسی بیعت جو سارے بیعت دیتی آخر تو میرے مصطفیٰ نے اپنے علم کا اظہار فرمایا کملی والے آقا نے فرمایا تواڈے کول بیعت لئی تو سمجھان لئی تے میں تے سارے نال جاننا جے میرا مقتدی نبی عیسیٰ فرمائے کہ جو گھر چھاتا ہے وہ بھی جاننا جو کھاتے ہو وہ بھی جاننا تے وہ میرا مقتدی نبی ہے تے جس مقتدی نبی کی شان ہے اماموں نے بھی آدھا مقام ہے دوسری حدیث نہیں بیٹھے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم غلام مکیوں نکلیا ہجرت تو بعد حضرت راجل تے کملی راز وچوں کافراں نے گھیر لیا میں ساری حدیث نہیں ماندا تو کافراں گھیر لیا نرگے وچ تے اونے پہلے دا وظیفہ سی یا رسول اللہ کی کہتے نا جڑے پہاڑ دے کولوں لنگن نا پتہ لگے کہ ایتھے کھلوتا ہے اوتھے پڑھن یا رسول اللہ او جڑا وہ بیٹھے ہون نا کافر راہ مال کے انہوں نے پتہ ہی نہ لگے یا رسول اللہ دی یہ برکت ہے سبحان اللہ اے ملت ہے یا رسول اللہ پکایا کرو تسی بھی اور انہوں نے پتہ ہی نہ لگے ایک جگہ حضرت راجل فرماتے نے آواز جی آ گئی مینوں پتہ نہ لگا پر انہاں ظالماں کو میرا پتہ لگا میرے سجے کبے دوبارہ نہ کھلو گیا میں کہ راجل دا مدینے نہیں جان دینا تے کہتے ہیں حضرت راجل سے آبی جان سبحان اللہ کون تھا صحابی اور صحابی بھابی نہیں بھائیا بھابی دے کام کرتے ہی نہیں صحابی صحابی دا نا آپ نے فرمایا میں کملی والے آقا دے نام دی برکت حاصل کرن دا ایک اور تجربہ کیتا سبحان اللہ میں اکھاں بند کر لئیاں تے منہ مدینے والے کر لیا سبحان اللہ تے میں او دے نال تھوڑا جہا بتا دیتا کرنا تے اونچی ساری پکار کے جاؤ سرنی یا رسول اللہ انصرنی یا رسول اللہ حضور میری مدد فرماؤ کہتے ہیں جس نے حضرت راجل کہتے ہیں میں ایک گل پکار کے سرکار کو بلا کے تے خاموش ہویا نا تے میرے کول آواز نہیں آ رہی لبیک سبحان اللہ لبیک او میرے غلاماں کول کیا نا میں تیرے کول ہاں سبحان اللہ حضرت ابن سلمہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نا میں برتن پھڑ کے تے کملی والے آقا دا وضو بھی کرانیاں مدینے گھر وچ سبحان اللہ تے راجل ہے مدینے مکے دیاں پہاڑیاں وچ سبحان اللہ ہیں مدینے پاک میں مصطفیٰ بیٹھے تے راجل نے پکاریا تے میرے مصطفیٰ نے فرمایا لبیک سبحان اللہ حضرت راجل کہتے ہیں مکہ نہ کھولیاں ڈالتے ہیں کہ لبیک کی آوازاں ہوتی ہیں علی کو مکمل بیان نہیں آیا کہتے ہیں علی میں ایسے سچوں پر دیکھتا کہ میرا آوازاں لگ پئی نصرتا اور راجل رکھا کھول کے وے تو تیری مدد کر دیتی گئی میرا مکملی والا آقا مدینے بیٹھا ہوئے تے مکے دیاں پہاڑیاں وچ پھسیا ہوئے آپ دا غلام تے صحابی تے کملی والے آقا مدینے بیٹھے پتہ لگ جاندا ہے سبحان اللہ صلح حدیبیہ دی جگہ تے بیٹھ کے میرے مصطفیٰ کو مسلمان دا پتہ کیوں نہیں سی لگا کیا بھائی بیعت لئی اس لئی کہ لوکاں دے محبت ہوئے کما کہ میرے نال ایت کردے نے کہ نہیں ایت کروا لے تے پھر آخر تو فرمایا اے صحابہ میرے اور میرے غلاموں جی یا رسول اللہ ہاتھ میرا ویسے تھے
اللہ بھی ہے سبحان اللہ ٹھیک ہے نا اس واسطے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے جو بیعت دے لی کالی بیعت پٹنا نہیں بولو نہیں اچھا جنہ کا عقیدہ ہے کہ پٹنا نہیں ہو بولے کبھی پٹنا نہیں سارے نال سجے کا میرے کو کوئی دوجا دانا نہ بیٹھا ہوئے ہے نہیں پٹنا نہیں بال نہیں پٹنے منہ دے تماشے نہیں یہ میرے مصطفیٰ نے فرمایا میں استاد فرمانے آپ کا دعائیں کہ جو گروہ کی آپ نے فرمایا بند کرو سارا تشدد پہ کرتے تھے اے میرے نانے دے دین دے خلاف ہے تے میرے بھائی حسین دے اپنا جان دا نظرانہ ہی کملی والے آقا دے اسلام دی آن دی خاطر دیتا ہے اس واسطے ایسا اسلام بچانا ہے جان جاتی ہے چلی جائے اور سالوں بند کرو سارا ڈرامہ لیکن یاد رکھو جڑا بندہ میرے بھائی دا قاتل ہے قیامت تک میں ان کی پٹ دیاں بیتی ہوں لیکن ڈرامہ ہوں بند کرو ساڑھے دس بھی دیتا مسئلہ بھی دس دیتا تے نال یہ بھی واضح کر دیتا ظالموں آپ نے شہید کیتا جے آپ کے پتر لگے ہاں جی یہ دے اوتے صرف میرے قبلہ استاد صاحب دا 3 گھنٹے دا محاضرہ ہے قاتلان حسین کون تے غیر آدمی 3 گھنٹیاں چ انہاں دے مولوی ثابت نہیں کر سکے کہ اسی قاتل نہیں یہ نا 3 گھنٹے دا محاضرہ حضرت صاحب دا اور صرف ایسی کہ قاتلان حسین کون سنی گل انہاں نے شہید کیتا اج وہ اپنی کیتی نوں روندے نے تے اے مینوں آپ فرمان لگے اے قیامت تک کام چلنی ہے ظالم نہیں بیان دے کہ اساں نہیں کرنا تے بی بی جان دی بات دعا دا اثر تے ختم ہو گیا نا تے بی بی پاک دا اثر تے قیامت تک رہنا ہے اے جھوٹ پہ بولتا ہے کل کی تردید آ جائے گی دوسرے دن یہ ہوئی دوسرے دن تردید آ گئی کہ یہ بیان میرا نہیں ہے ہم تو اپنے عزاداروں کو بیچنے کا حکم کرتے ہیں حضرت صاحب نے فرمانے نے لبے اللہ رہی کہ بی بی زینب رضی اللہ تعالیٰ کی کرامت سبحان اللہ اس واسطے اللہ رب العالمین صاحب نے سارے شرط سننا کو محفوظ فرمایا تے میرے بیٹیوں گل آخر تے پھر ہوئی اپنے عقیدے بچاؤ سبحان اللہ عقیدے بچاؤ واسطے ایک کوئی حل ہے اپنے مولویاں دے قریب آ جاؤ مولویاں اسی تانوں جڑا دین تانوں دساں گے نا تہاڈا مسلک اودے تے اگر تسی کار بند رہے نا تے مولویاں نوں تہاں دتا جواب لگیاں لگیاں بھاویں اور تھوڑی تو تھلے پیاں تاڑیاں واجیاں ایمان ویکھنی داڑھی نہیں چہرہ نہیں ویکھنا متھے تے برابر سر تے کلے تے امامے نہیں رکھنے او دے بوتھے وچوں نکلن والی گل ویکھنی ہے کہ نبی پاک دے عشق دی گل کردا ہے کہ مخالفت کردا ہے جے او دے منہوں یا رسول اللہ نکلنا نصیب نہ ہوئے تے سمجھ لو اے ساڈا نہیں ساڈی تے ہر ویلے سادہ وظیفہ یہ ہے یار دیکھو نا محمد حدیث پاک سنائی مسلم کی حدیث ہے حضرت راجہ رضی اللہ تعالیٰ عنہ میں پڑھتا رہا تو میں انہوں نے نظر ہی نہیں کرتا حضرت راجہ فرماتے ہیں کہ جس ویلے مینوں آئی نا مسیحتا دی آواز تے بات کھولی تے آقا کھول کے ویکھیا تے سجے کھبے کوئی تلواراں والے موجود نہیں کہندے نے میں حیران ہو گیا کہ انج میرے مصطفیٰ نے انہاں دے وچوں چگ کے مینوں میرے ذہن تے رکھ دتا تے مصطفیٰ کریم نوں جے اسی پکاریے یا رسول اللہ کہ بھئی یہ ساڈا کیتا نا صدقے یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک اب ہم سنیاں نوں جاندیاں جاندیاں
बाबा खादम नारा दे गया सुभान अल्लाह कहता लाई रखो ते सारी रखो सुभान अल्लाह खुदा की कसम खा के मैं कहता जी कई भाबियां को अटैक हो जाते हैं आ नारा सुन के जिसले मुंडे रल के मारते हैं ना लब्बई जिसले जोर नाल मारते हैं ना खलोतियां दा अंदर ही जाता है सुभान अल्लाह ते बाबे कादम ने ਤੁਹਾਡੇ जने नवी जनरेशन जान नहीं मार सकती सुभान अल्लाह आज के रसूल ने हैं ये साडे के इमाम सुभान अल्लाह अंजी ਅਸੀਂ नबी पाक ਦਾ ਨਾਮ ਲੈਣ ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਉਹਦੇ ਖਾਦਮ ਆ सुभान अल्लाह ਜਿਹੜਾ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਗਾਲੇ ਸਾਡਾ ਉਹਦੇ ਨਾਲ ਕੋਈ ਤਾਲੁਕ ਨਹੀਂ ਇਹ ਹੀ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝਾਵਾਂਗੇ ਇਹ ਗੱਲ ਆਪਣੇ ਦਿਨਾਂ ਉਹ ਕੀ ਕਰ ਲਓ ਸੁन्नी ਨਾ ਅਹਲੇ ਬੈਤ ਦਾ ਮੁਖਾਲਫ ਹੈ ਨਾ ਸਿਹਾਬਾ ਦਾ ਮੁਖਾਲਫ ਨਾ ਵਲੀਆਂ ਦਾ ਮੁਖਾਲਫ ਨਾ ਨਬੀਆਂ ਦਾ ਮੁਖਾਲਫ ਕੋਈ ਤੁਹਾਨੂੰ ਨਬੀਆਂ ਦੇ ਖਿਲਾਫ ਦਾ ਫਿਰਕਾ ਮਿਲੇਗਾ कोई सियाबियां के खिलाफ मिलेगा कोई वलियां के खिलाफ मिलेगा कोई अहले बैत के खिलाफ मिलेगा तो मुख्तलिफ लोग मिलेंगे लेकिन एक सुन्नी है जड़ा अल्लाह ते अल्लाह दे महबूब ते रब दे महबूब दे सारे महबूबा को मानता है सुभान अल्लाह सुनियो अपने अकीदे को सबूत कर लो इंशाअल्लाह तंजीम उलमा अहले सुन्नत दा ये अज़म है कि ਅਸੀਂ ਉਹਨਾਂ हर प्रोग्राम के रहने तंजीम लो ये करांगे इंशाअल्लाह इंशाअल्लाह जेड़े साडे काबरीन जेड़े है ना हस्तियां यौम सैयदना सिद्दीक अकबर यौम उमर फारूक यौम सैयदना उस्मान गनी ਜਦੋਂ ਵੀ ਇਹ ਟਾਈਟਲ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਆਵੇ ਨਾ ਇਹ ਸਮਝ ਲੈਣਾ ਕਿ ਹੰਜਰ ਹਲਕਾ ਹੰਜਰਵਾਲ ਦੇ ਸਾਰੇ ਮੌਲਵੀਆਂ ਦੀ ਇਹ ਕਾਬਜ਼ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਠੀਕ ਹੈ ਤੇ ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ ਤੁਸੀਂ ਤੇ ਬਖਸ਼ੇ ਰਹੋਗੇ ਆ ਜਾਇਆ ਕਰੋ ਚਲੋ ਤੁਸੀਂ ਆ ਜਾਓਗੇ ਸਾਡੀ ਸੁਣ ਲੋਗੇ ਤੁਹਾਡੇ ਸਦਕੇ ਅਸੀਂ ਵੀ ਬਖਸ਼ੇ ਜਾਵਾਂਗੇ ਠੀਕ ਹੈ ਨਾ ਇਹ ਜਿਹੜੇ ਤਹਿਵਾਰ ਜਿਨ੍ਹਾਂ ਵੱਲ ਸਾਡੀ ਤਵੱਜੋ ਨਹੀਂ ਨਾ इंशाअल्लाह ताला तंजीम उलमा अहले सुन्नत ਉਹਨਾਂ ਤਰੀਕਾਂ ਦੇ ਉੱਤੇ ਜਿਸ ਤਰੀਕ ਦੇ ਉੱਤੇ ਸਾਡੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਵਿਸ਼ਾਲ ਹੋਇਆ ਉਹਨਾਂ ਤਰੀਕਾਂ ਦੇ ਉੱਤੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੋਣ ਕਰਨਗੇ इंशाअल्लाह ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਰੱਖੇ ਤੇ ਸਾਡੀ ਵੀ ਰੱਖੇ ਇਹ ਸਾਰਾ ਸਾਲ इंशाअल्लाह ਇਹ ਸਿਲਸਿਲਾ ਜਾਰੀ ਸਾਰੀ ਰਹੇਗਾ ਤੇ ਜਿਵੇਂ ਤੰजीम उलमा अहले सुन्नत ਦਾ ਬੈਨਰ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆਏ ਤੇ ਉਹਨੂੰ मेहनवान कबूल करके ना ते इस नीयत उते आना है कि भाई जी उते अकीदे दी गल्लां होईयां सुभान अल्लाह ਅਸੀਂ ਜਾਵਾਂਗੇ ਤਾਂ ਸਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗਣਾ ਕਿ ਅਸੀਂ ਭਈ ਸੁन्नियां ਨੂੰ ਕਿਹੜੇ ਅਮਲ ਕਰਨੇ ਚਾਹੀਦੇ ਨੇ ਬਸ ਇਹ ਤੁਸੀਂ ਜੇਰ ਬਣਾ ਕੇ ਰੱਖਣਾ ਤੇ ਸਾਡਾ ਬੈਨਰ ਪੜ੍ਹ ਕੇ ਤਕਦੀਮ ਉਲਮਾ ਅਹਲੇ ਸੁन्नत ਦਾ ਇਹ ਮੋਨੋਗ੍ਰਾਮ ਦੇ ਸਾਡਾ ਪਰ ਇਹ ਮੋਨੋਗ੍ਰਾਮ ਜਦੋਂ ਤੁਹਾਨੂੰ ਨਜ਼ਰ ਆਵੇਗਾ ਤਾਂ ਬਗੈਰ ਦਾਵਤ ਤੋਂ ਬੁਲਾਉਣਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਓਗੇ ਕਿ ਨਹੀਂ को सारे सीधे बैठ सच्चे कदे देखना नहीं किदा नहीं सारे चुके लभी जिदो है तुम्हारे सामने मोनोग्राम आवे तो जितने भी प्रोग्राम अंदर किसे मस्जिद भी होवे पहुंचोगे ना इंशाअल्लाह जरूर पहुंचना और अपने नाल अपने साथियों को भी लेके आवांगे ताकि सुन्नी जड़े ने ना ये सुन्नी बन जान अहले सुन्नत व जमात सही मैं समझ आ जाए कि नहीं भाई सुन्नी क्यों लोग आते हैं क्यों सुन्नी है अब वही चुप कर देंगे तो अब यही तो दसना क्यों सुन्नी है जरा तो पूछे हो क्या भाई ऐसा नहीं सुन्नी है ठीक है ना जड़ी गल करे थाल गल दसनी और मेरी जरा तो उदाहरण याद है सारियां कीतियां ने ये याद रखनियां अल्लाह ताला ਤੁਹਾਨੂੰ अमल दी तौफीक अता फरमाए अब महीने तो बाद इंशाअल्लाह रबियुल अव्वल शरीफ के प्रोग्राम आ हैं जी सुभान अल्लाह रबियुल नूर शरीफ आ रहे हैं कमली वाले आका के पैदाइश का महीना सुभान अल्लाह तो सुनी अगे बड़े आशिक ने सुभान अल्लाह सब कई लोगों ने जिन्ना भी महफिल करानी होवे कोशिश करो कोशिश कि बेलौस तकरीरां करवाओ सुभान अल्लाह ਅਸੀਂ अपने आप को वक्फ कर देता है ਸਾਨੂੰ ਨਾ ਪੈਸਾ ਚਾਹੀਦਾ ठीक है ना जानू आज ये रोटियां पकाते थे यार की बंद कर दी रबियुल अव्वल शरीफ के प्रोग्राम के उत्ते लोग खाना बनाते थे उलमा
نہیں رہتا میں کیا کہتا جڑا لنگر عوام نہیں ہوئے گا نا وہ یہ نہیں کھاواں بوجھ نہیں پانا ابھی پاتے تو صرف ایک ہی بوجھ پانا ہے کہ جتنے سادہ اشتہار لگا تو ملے نا بس تھی آ جانا ہے ایمانداری اگو اور کوئی کاروبار نہیں کوئی لین نہیں دیر نہیں جہاں مرضی پروگرام اپنے گھر رکھے بازار چ رکھے اپنے ویلی چ رکھے مسیطے اپنی رکھے سارے نال رابطہ قائم کر لو انشاءاللہ بغیر پیسے تو محفل ہو جائے گی سبحان اللہ ٹھیک ہے اللہ رب العالمین تانوں بھی کملی والے آقا دے پیار نال منسلک رکھے تے تواڈے صدقے اللہ سانوں بھی رکھے اللہ رب العالمین ساڈے سارے محافظ جڑیاں نے اے اسی خلوص نیت نال کیتیاں نے تے آل پاک دلاں دے راز جانتے ہیں اللہ رب العالمین ساڈے اس خلوص نیت دا صدقہ اللہ ساڈے سارے دی آخرت بہتر بنا دے تواڈے سنن والیاں دی سنان والے تے ہر روز جڑے حاضری دیندے رہے مبارکباد دے مستحق ہو آل پاک دی محبتاں پوریاں کیتیاں تے سارا سال ہون امام علی مقام رضی اللہ تعالیٰ کی سیرت تے عمل کرنا ہے جس طرح حسین نے کیتی نا محبت اوے تساں کرنی نمازاں اونج پڑھنیاں نے جویں امام علی مقام نے پڑھیاں آپ نے تلوار پیچھے بھی نہیں کٹی تلوار تے تھلے بھی تے تسی نظریں تو چھڑ بھی دے نظر لگ گیا جی مینوں نظر لگ گیا تے نلا دا نماز نہ پڑھ امام پاک سجے کبے تلواراں تے تھلے سجدہ سبحان اللہ دسیا انہاں نے کہ جے امام نوں راضی کرنا جے تے نماز دو تین بولے نے بندے نہیں چھٹی نماز نہیں چھٹی باقاعدگی نال پڑھنی اللہ تعالیٰ کو خوش رکھے